Bismillahir Rahmanir Rahim. Shuru hai Allah da naam naal, jehda bahut meharban hai, nihayat rehm wala hai. Qul ya ayyuhal kafirun la a'budu ma ta'budun wa la antum 'abidun ma a'bud wa la ana 'abidun ma 'abadtum wa la antum 'abidun ma a'budu lakum dinukum wa liya din. اے رسول صلی اللہ علیہ وسلم تو آکھ دے جو اے کافرو میں انہاں دی پوجا نہیں کریں دا جنہاں دی پوجا تساں کریں دو اتنا تساں اون دی عبادت کریں دو جن دی میں عبادت کریں دا اتنا میں انہاں دی پوجا کرن والا ہاں جنہاں دی پوجا تساں کریں دے آن دو اتنا تساں اون دی عبادت کرن والے ہی وے جن دی میں عبادت کریں دا تو ہاڑے واسطے تو ہاڑا دین یعنی زندگی دا طریقہ اتے میرے واسطے میرا دین یعنی زندگی دا طریقہ ہے